حدیث پاک کے اندر نماز پڑھنے والی عبادت گزار ہے، لیکن ایک روایت کے گھر کے اندر بلی ہے کہ این بلی کو بدے جا بلی کو بعد تے ساری دیوار کو بھوکا تے تیسا رکھے تھی۔ حدیث پاک کے اندر لیکن بلی دے نال نیک عورت نے بد اخلاقی دا مظاہرہ کیتے، فرمائے کو کھاون تے پیون کو روکے تھی، اللہ ناراض تھے، اللہ کو جہنم دے اندر پہنچا دیتے تھی۔ جڑی گناہگار عورت آئی، فرمایا اللہ دی مخلوق کو پانی جا پلائے سی، اندے نال اچھے اخلاق دا مظاہرہ کیتے تھی، اللہ نے اندے واسطے جنت دا اعلان فرما دیتے۔ فرمایا اگر بلی دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے کہیں دے واسطے جنت دا ٹھکانہ جنت ہے، جیرا ابے دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے، جیرا بھرا دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے، جیرا رشتہ دار دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے، جیرا کلمے والے دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے، جیرا نمازی دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے، جیرا نبی دے امتی دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے، جیرا کلمے پڑھن والے دے نال بد اخلاقی دا مظاہرہ کرے، پر تو آپ اپنے ارتعال کے اندر سوچ جو اللہ دی مخلوق فرمایا اے اپنا بلی کو اگر ان کے نال بد اخلاقی دا مظاہرہ کی دل اللہ جہنم کے اندر پہنچا دیتے تھے۔ میرا بھیرا اللہ دی مخلوق دے نال تو اخلاق بن اللہ تیرے واسطے جنت دا اعلان فرما دے، اللہ تیرے واسطے جنت دا اعلان فرما دے۔ اب بولا سبحان اللہ۔ تیرے میرے نبی نے اخلاق دی تعلیم بھی دیتی ہے، تیرے میرے نبی نے اخلاق دکھائے بھی ہے۔ اب بولا سبحان اللہ۔